سینا الہم اللہ دسو تے سینا اللہ تو علاوہ کوئی الہ اور بھی ہے وے جڑا دکھیاں دیاں پکاراں سن لے اللہ اکبر آئے دنیا والے سارے سو جاندے نے اللہ اکبر ڈاکٹر تے حکیم پر میں صدقی جاواں میرا رب تے ہووے قرآن دے اندر کئی مقام تے اپنی پہچان کروائی ہے جب تک کوئی انسان کسی چیز دی پہچان نہ کر لے اونی دیر تک وہ بندہ سمجھدار اور کامیاب نہیں ہو سکتا دنیا اور آخرت دے اندر جیڑا چاہتا ہے کہ میں کامیاب ہو جا پھر انہوں چاہیے کہ اپنے مال کے حقیقی دی پہچان کر لے حضرات اس گئے گزرے دور دے اندر لوگ اللہ تو علاوہ غیرانو الہ سمجھنے والے میں سمجھنا اس واسطے اے عمل پیرانے کہ وہ حقیقی معنی دے اندر وہ اللہ دی پہچان ہی نہیں کر سکے جیڑا انسان عرش والے رب دا در چھڑ کے غیر دے در تے جا کے چک دے او اپنے مال کے حقیقی دی پہچان نہیں کر سکیا کیونکہ جیڑا عرش والے دی پہچان رکھ دے اور اللہ تو علاوہ کسے غیر دے در تے جا کے اپنی جبین نیاد چکاندہ نہیں اس واسطے شرک دی ابتدا ہوندی ہی اس بات تو شروع ہے کہ جدو انسان اپنے رب دی پہچان نہیں کر سکتا حالانکہ رب ذوالجلال نے اپنے اس قرآن دے اندر کئی مقام تے اور کئی انداز دے اندر پہچان بیان فرمائی ہے آؤ نا رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے یا ایوہ الناس انتم الفقراء الاللہ رب ذوالجلال
اپنی پہچان کروا رہے نے میں صدقے جاواں جتھے رب ذوالجلال نے اگر ایمان والیاں نو اللہ مخاطب ہو رہے نے تے اللہ انج کر کے اللہ اعلان فرما رہے نے یا ایھا الذین آمنو تے میں صدقے جاواں تے اگر اللہ کسے اور اللہ اکبر قوم نو اللہ مخاطب نے تے اللہ آمدے نے یا اہل الکتاب اہل کتاب نو اللہ انج مخاطب ہوندے نے تے جدوں رب اپنے سمجھام دیواری تے آمدے نے تے اللہ پھر ایمان والیاں نو خالی خطاب نہیں کر دے اللہ اہل کتاب نو خالی خطاب نہیں کر دے بلکہ رب ذوالجلال روئے زمین تے بسنے والی اس ساری انسانیت نو اللہ خطاب کر دے نظر آمدے نے اللہ فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ اے دے اندر نبی بھی آ جامدے نے اگر نبی ہے نا تے او بھی اللہ دے در دا فقیر ہے اگر کوئی ولی ہے نا تے ولی بھی اللہ دے در دا فقیر ہے اگر کوئی ادنا نا تے او بھی اللہ دے در دا فقیر ہے اگر کوئی آلنا تے او بھی اللہ دے در دا فقیر ہے اگر کوئی محدث ہے تے او بھی اللہ دے در دا فقیر ہے اللہ اکبر ہے کوئی امیر ہے تے او بھی اللہ دے در دا فقیر ہے اگر کوئی غریب ہے تے او بھی اللہ دے در دا فقیر یا ایھا الناس انتم الفقراء الی اللہ فرمائے سارے دے سارے قیامت تک دے آن والے انسان آدم علیہ السلام تو لے کے اے قیامت دیاں دیوار تک پیدا ہون والے اے سارے دے سارے اللہ آمدے نے میرے در دے فقیر نے تے سونیا ربا اگر تیرے در دے فقیر نے تے اللہ سوال پیدا ہوندا ہے اللہ پھر غنی کون ہے اللہ پھر بادشاہ کون ہے اللہ پھر خالق تے مالک کون ہے اللہ فرماندے نے هو اللہ هو الغنی الحمید تواڈا رب غنی ہے تواڈا رب داتا ہے تواڈا رب فقیر نہیں جے ہو سکدا اوہی بزرگیاں والا ہے میں صدقے جاواں آؤ نا رب ذوالجلال دے غلام دے ذرا نظر دوڑا کے ویکھیے تے سینا اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیاں اس بات دا اعلان فرما دیو اللہ فرماندے نے میں رب کونا اللہ فرماندے نے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون
فرمایا میں او تواڈا رب ہاں تسی میرا کیویں انکار کر سکدے ہو کیف تکفرون باللہ اور تسی والا میرا کیویں انکار کر سکدے ہو میں تے تواڈا او رب ہاں اللہ فرماندے نے وَكُنْتُمْ أَمْوَاتًا کہ تسی مردہ سو فَأَحْيَاكُمْ میں پھر توانو زندہ کیتا ثُمَّ يُمِيتُكُمْ پھر میں توانو موت دے دیاں گا ثُمَّ يُحْيِيكُمْ پھر میں توانو زندہ کراں گا فرمایا ثُمَّ إِلَيْهِ تُرْجَعُونَ تُسا سارے آنے میرے وال لوٹ کے آ جانا ہے پتہ اے لگ دے بیاں کہ جیڑا مردے تو زندہ کر لیندہ ہے اوہی میرا رب ہے کدی غور تے کرے کرنا او مرغی دے انڈے تے غور کرے کرنا چاند دن مرغی انڈے تے بیندی ہے تاکہ اللہ دی قدرت دے نال اندے وچوں جناب چوزا نکلنا شروع ہو جاندا ہے ہائے اس بند انڈے دے اندر اس چوزے نو پر دین والا کون ہے اس بند انڈے دے اندر ویرا کدی غور تے کرنا اس چوزے نو چھنی تھوڑا دین والا کون ہے اس بند انڈے دے اندر امدا جسم بندا جاندا ہے اللہ اکبر تے جدو ویلا باہر آندا ہے تے اللہ دی طرفوں حکم بھی آ جاندا ہے کہ اے جڑی چونج میں رب نے تینوں عطا کر دیتی ہے اس آنڈے نو ٹھوکرا مار تے زینا سبحان اللہ او ویرا مردہ انڈے جو اللہ زندہ چوزا پیدا کر رہے نے پھر اللہ دماغ بھی عطا فرما رہے نے تے جوئی انڈے تو بارام دے تے چوزا پاج دائے تے دوڑ دھائے اللہ اکبر آئے نے کسے کلاس دے اندر آئے بیٹھا کوئی نہیں آئے کسے یونیورسٹی دے اندر انہیں داخلہ لیا کوئی نہیں ایک کسے کالج دے اندر آئے جا کے پڑھیا کوئی نہیں اللہ اکبر اینو سمجھان والا اینو عقل دین والا عرشاں والا خدائے آئے کتا آ جاندے تے اپنا بچاؤ کرن واسطے آئے پاج پیندے تے مان دے پرام تھلے او ذرا سوچتے سینا اے عقل دین والی گڑی ذات ہے اللہ اکبر تے ماں بھی ویکھ لے آئے اپنی جان قربان کرنے واسطے تیار ہو جاندی ہے آئے اپنے بچیاں اپنے پرام تھلے لگا کے اللہ اکبر آئے اپنی محبت دا انداز بیان کر دی نظر آ جاندی ہے اللہ اکبر میں صدقے جاواں اے میرا رب اللہ اکبر آئے جڑا بچیاں نو سمجھا عطا کرن والا اللہ اکبر کون ہے عرشاں والا رب اون رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرماندے نے امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبت
فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا الشَّجَرَةَ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ بَلْ هُمْ قَوْمٌ يَعْدِلُونَ۔ سپاہر ہے اللہ اکبر تے شروع ہو رہے ہیں۔ اللہ انج اعلان فرما رہے نے، اللہ فرمان دے نے امن خلق السماوات، اے دسو تے زہینہ اے پلا کون ہو سکدا ہے، اے کون ہے جڑا آسمان نو پیدا کرن والا، اے کون ہے جڑا زمین نو پیدا کرن والا، وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً، تے آسمان تو پھر پانی برسان والا، تے اس بارش دے ذریعے فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ، اللہ ان دے ذریعے پھر باغات نو اگا دیندے نے، تے اللہ فرماندے نے مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا الشَّجَرَةَ، تے تواڈے وچوں کسے کول بھی طاقت نہیں سی، تواڈے وچوں کسے کول بھی اختیار نہیں سی شجرہ کہ او درخت اگا سکے۔ اللہ فرماندے نے کون ہے، آیا مینوں دسو تے زینا، الہ مع اللہ، آیا کہ اللہ تو علاوہ بھی کوئی معبود ہے وے جڑا ایک کم کر کے دکھا دے؟ فرمایا بل ہم قوم یعدلون، بلکہ نافرمان جڑے لوگ نے ہائے حق نہیں پسند کر دے، حق تو ہٹ دے ہی نظر آمدے نے، تے میں صدقے جاواں رب ذوالجلال نے آگے انج اعلان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے امن جعل الارض، فرمایا پلا کون ہو سکدا ہے اللہ اکبر جن نے جناب زمین نو اے ٹھہرن والا بنا دیتا، اے امن جعل الارض قرارا وجعل خلالا، فرمائے اس زمین نو اللہ نے ٹھہرن والا بنا دیتا، تے اے زمین دے اندر ہی اللہ نے پھر نہراں نو جاری کر دیتا، خلالا انہارا وجعل لہا رواسیا، پھر اللہ نے نہراں بھی جاری کر دیتیاں، پھر اللہ نے پہاڑ بھی اس زمین تے ٹکا دیتے، وجعل بین البحرین حاجزا، پھر رب ذوالجلال نے دو سمندراں دے اندر اللہ نے آل نو بھی پیدا کر دیتا، سبحان اللہ سبحان اللہ، ایک دوجے پانی مکس نظر نہیں ہوندے، نظر آمدے ایک کرن والا کون ہے؟ اللہ فرماندے نے سونیا اعلان فرما دیو نا، الہ مع اللہ، آیا کہ اللہ تو الہ بھی آیا کو الہ ہے وے جڑا ایک کم کر کے دکھا دے؟ اللہ فرمان دینے بل اکثرہم لا یعلمون، پر اکثر لوگ جڑے نے اللہ اکبر نہیں جان دے، عقل نہیں رکھ دے، اللہ اکبر تے میں صدقی جاواں۔ اللہ فرمان دینے امن یجیب المضطر اذا دعا، فرمایا میں ہی اور ربا اگر کوئی مشکل ویلے مینوں پکار دائے،
اگر کوئی مشکل ویلے مینوں دعا اللہ اکبر دعا اندر پکاردا ہے میرے سامنے دعا کردا ہے تے اللہ آمدے نے میں ہی اپنے بندے دی دعا نو سنن والا اپنے بندے دی دعا نو قبول کرن والا اللہ اکبر حضرات پتہ اے لگدا پیا اے دعاواں سنن والا تے عرشاں والا رب پتہ اے لگدا پیا اے زمین تے اسمان نو بنان والا عرشاں والا رب اے بغات نو بنان والا عرشاں والا رب اے زمین تے پہاڑ ٹھکان والا عرشاں والا رب میں صدقے جاواں آنا رب ذوالجلال فرماندے نے اَمَّن یُجِیبُ الْمُضْطَرَّ اِذَا اللہ فرماندے نے جدوں کوئی دکھی آئے دکھ اندر مینوں پکاردا تے میں اپنے بندے دی دعا نو سننا میں اپنے بندے دی پھر پکار نو سننا اللہ اکبر ویکھ لے کہ نبی دکھی آئے نبی پریشانی اللہ اکبر حضرت یعقوب علیہ السلام آئے بیٹا اکھاں تو اوجل ہو گیا ہے اللہ اکبر تے بیٹیاں نے آگے اپنے باپ دے سامنے کئی بہانے لگا دیتے کہ ابا جان یوسف نو تے بگیاڑ کھا گئے نے اللہ اکبر پر میں صدقی جاواں حضرت یعقوب علیہ السلام فرماندے نے میں تے اللہ دی ہاں اللہ اکبر مینوں صبر کر دئی پاؤ جاؤ گے اللہ اپنے بندیاں دیاں پکاراں سن والا اللہ اکبر پتہ اے لگدا پیا اگر آقا علیہ السلام میدان بدر اے آقا پکار رہے نے تے اپنے رب نو پکار رہے نے پھر میرے رب نے مدداں ایسیاں کیتیاں اللہ اکبر اللہ نے ہزار لشکر جیڑے اللہ نے فرشتیاں دا بھیج دیتا ہے میں صدقے جاواں ادھر حضرت ابراہیم علیہ السلام نے اینا کافراں نے اینا ظالماں نے چیخا جلا دیتی ہے تے پیارے ابراہیم نو انج منجنیک دے ذریعے انج چیخا اندر سٹ دیتا ہے اللہ اکبر اَمَّن یُجِیبُ الْمُضْطَرَّ اِذَا دَعَاهُ اللہ فرماندے نے جدوں میرا کوئی دکھی بندہ مینوں پکاردا ہے تے میں اپنے بندے دکھی دی پکار نو سننا وا اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام انج چیخا اندر جا رہے نے تے اللہ نو پکار دیا نظر آمدے نے تے کی آمدے نے حسبنا اللہ حسبنا اللہ ونعم الوکیل اوے پتہ ہے لگدا پیا اے نبی دکھی ہے تے پکار عرش والے رب نو رہا ہے ادھر نبی ہے پانی اندر پھس گیا ہے اے پانی دا بھی ہم دے رہا ہے مچھی دے پیڑ دا بھی ہم دے رہا ہے اے آواز گنو دے رہے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پتہ اے لگ دے بیاں کہ نبی یونس پکار رہے تے عرشاں والے رب نو پکار رہے اَمَّن یُجِیبُ الْمُضْطَرَّ اِذَا دَعَاهُ وَیَکْشِفُ السُّوءَ اللہ فرماندے نے جدوں بندہ دکھی مینوں پکار دے تے میں اپنے بندے دکھی دی پکار نو سن کے اللہ اکبر ان دی دعا نو قبول کرنا اللہ اکبر پھر کون ہے اللہ آمدے نے دسو تے سینا الہم اللہ دسو تے
سینا اللہ تو علاوہ کوئی الہ اور بھی ہے وے جڑا دکھیاں دیاں پکاراں سن لے اللہ اکبر آئے دنیا والے سارے سو جاندے نے اللہ اکبر ڈاکٹر تے حکیم پر میں صدقی جاواں میرا رب تے ہووے اللہ اکبر آئے نیند تے دور دی بات ہے میرے رب نو اونگ بھی نہیں آمدی لا تاخذو سنتوں ولا نوم سبحان اللہ اس واسطے پتہ اے لگدا پیا او ساڈا رب ہووے جڑا دکھیاں دی پکار نو سنن والا ہے میرا رب ہووے جڑا رازق بھی ہے اللہ اکبر اس واسطے اپنے عقیدے دی اصلاح کیجئے اللہ اکبر اے کوئی مت کوئی خیال کرے کہ جڑی صفت اللہ دے اندر پائی جاندی ہے او غیر اندر بھی پائی جاندی ہے اللہ میری توبہ جدو کسے دا اے ذہن ہوئے گا جدو اے جناب اللہ اکبر عقیدہ ہوئے گا پھر جناب عمل تباہ و برباد ہو جان گے اللہ اکبر جڑی صفت رب دی ہے او کسے ولی اندر نہیں پا سکتے جڑی صفت رب دی ہے او کسے جناب نبی اندر اسی نہیں پا سکتے جڑی جناب صفت رب دی ہے اللہ اکبر ہن ویکھ لے اولاداں دیندا ہے تے عرشاں والا رب دیندا ہے اے موت دیندا ہے تے عرشاں والا رب دیندا ہے مردے چوں زندہ پیدا کردا ہے تے عرشاں والا رب پیدا کردا ہے اللہ اکبر حضرات اپنی زندگی دے اندر اے سبق لے کے جاؤ نا اللہ اکبر اگر انسان دا عقیدہ توحید درست نہیں چاہے انسان جننے مرضی عمل کردا نظر آ جائے او جنہ مرضی اللہ اکبر رات نو تھک دا اک دا عبادتاں کردا نظر آ جائے اگر او دے عقیدے دی اندر اللہ اکبر جناب شرک دی آمیزش ہے اللہ او دی عبادت نو قبول کر دے اللہ عبادت نو قبول نہیں کر دے اللہ اکبر اور میں صدقے جاواں آؤ نا رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اللہ فرمان دینے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَا إِبْرَاهِيمَ عَلَى قَوْمِهِ نَرْفَعُ درجات من نشاء ان ربک حکیم علیم ووهبنا له اسحاق ویعقوب کلا هدینا ونوحا هدینا من قبل ومن ذریته داؤد وسلیمان وایوب ویوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين اللہ اکبر اللہ فرماندے نے 18 نبیاں دا اللہ تذکرہ کر رہے نے سبحان اللہ اللہ ہمدے نے سارے دے سارے اے میرے نبی جڑے نے اے جناب اللہ اکبر صراط مستقیم دے اے چلن والے سن اے سارے دے سارے صالحین اللہ اکبر میں صدقے جاواں اللہ وجہ کی اللہ فرماندے نے سونیا اعلان کر دیو نا
اللہ اکبر اے سارے دے سارے ہدایت یافتہ ذالک ہدی اللہ یہدی بہ من یشاء من عبادی اللہ نے ہدایت عطا کرنے والا میں رب اے سارے ہدایت یافتہ اگر اس ہدایت دے اندر نہ اللہ اکبر اے میرے نہ شرک کر بندے اللہ اکبر اے جتھے تبلیغ کردے سے اگر تبلیغ تے عبادت دے اندر میرے رب اللہ اکبر رب آمدے نے میرے نہ کسے نو شریک بنا لیندے اللہ اکبر تے اللہ فرماندے نے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ علام نے انہاں دے میں عمل تباہ کر دیندہ حضرات بڑا ذرا بات نوٹ کرن دیئے نبی شرک نہیں کر سکتا جننے بھی نبی آئے نے آدم آئے نے تیرا دی توحید دا پیغام لے کے آئے نے نو نبی آئے نے تیرا دی توحید دا پیغام لے کے آئے نے میں پھر کیوں نہ کہہ دیا اے نبی اللہ اکبر نو نے مارا کھا دیا نے تے سے واسطے کھا دیا نے او نبی کیا سی داتا عرشاں والا رب او نبی کیا سی اللہ تو علاوہ الہ نہیں جے ہو سکتے اللہ تو علاوہ کوئی مشکل گشا نہیں جے ہو سکتا اللہ تو علاوہ ہائے کوئی حاجت روا نہیں جے ہو سکتا میں صدقے جاواں میرے پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام نو اینا قوم والیاں نے ایویں تے چیخا اندر نہیں سی سٹیا اینا بھی ایسے واسطے سٹیا سی اے ساڈے رب بتاں نو مندہ بول دائے آئے کیوں نہ اللہ اکبر انو اسی جلا دئیے انو راکھ کر دئیے آئے ایک رب دی دعوت دیم دا نظر آمدائے حضرات پتائے لگ دے پیا آئے نبیاں نے مارا کھا دیا نے تے رب دی توحید دی کھا دیا نے آئے رب دی توحید دی خاطر کھا دیا نے آئے نبیاں نے تانے میں نے برداشت کی تے رب دی توحید دی خاطر کی تے آئے میرے آقا تے اجڑیاں سٹیاں گئیاں تے رب دی توحید دی وجہ تو اللہ اکبر میرے آقا دیاں کر بیٹھیاں بیٹھیاں نو ہے طلاقاں دے دیتیاں گئیاں تے رب دی توحید دی وجہ تو میرے آقا دے کھانے اندر اینا ظالمان نے زہر تک ملا دیتا ہے رب دی توحید دی وجہ تو میرے آقا دے رستے اندر اینا کنڈے سر دیتے رب دی توحید دی وجہ تو اینا ظالمہ غافرانے میرے آقا علیہ السلام نو نعوذ باللہ درگاہ دیتا اے رب دی توحید دی وجہ تو نعوذ باللہ من ذالک انہا کافرانے میرے آقا نے اللہ میری توبہ اے دیوانہ تے بجنون کہہ دیتا رب دی توحید دی خاطر انہا ظالمانے کہن کہہ دیتا رب دی توحید دی خاطر میرے آقا علیہ السلام نے سب کچھ برداشت کر دیتا ہے سب کچھ برداشت کر لے آئے اے نا مکے دے کافرہ نے کہہ دیتا اے محمد کا صلی اللہ علیہ وسلم اے جنہ سونا چاہنا ہے اسی تینو دے دیاں گے جنہ مال چاہنا ہے اسی تینو دے دیاں گے عرب دی حسین لڑکی نل اگر تو چاہنا ہے تیرا نکاح کر دیاں گے اللہ اکبر پر رب دی توحید دا پیغام چھڑ دے رب دی رسالت دا پیغام چھڑ اللہ اکبر اپنی رسالت دا پیغام چھڑ دے رب دی وحدانیت دا پیغام چھڑ دے تے رب ذوالجلال دی قسم میرے آقا فرماندے نے تغیر و تبدل تے ہو سکتا ہے میرے آقا فرماندے نے میرے ایک ہاتھ تے سورج لے کے رکھ دیتا جائے میرے آقا کتے ایک ہاتھ تے چان لے کے رکھ دیتا جائے اے زمین دے اسمان دیا اے دنیا دیا جنیاں دولتاں نے میرے قدمہ چے ٹیر کر دیتیاں جائے آقا فرماندے نے میں پھر بھی اللہ دا اللہ اکبر وعد کرن تو بغیر رہ سکدا
حق بیان کرن تو میں باز نہیں آ سکدا. اللہ اکبر. حضرات ساڈا بھی خوش زین آنا. اللہ اکبر اللہ اکبر. اللہ دے سامنے اللہ اکبر سونیا دعا کریا کرتے اپنے رب دے سامنے, التجا کریا کرتے اللہ دے سامنے. اللہ اکبر. میرے اللہ جیاں نہیں ہو, میرے اللہ جیاں نہیں ہو, ارے میرے اللہ جیاں نہیں ہو. جے تو بن جائے منگتا اس دا, جے تو بن جائے منگتا اس دا, آوے نہ تینوں تھوڑ میرے اللہ جیاں نہیں ہو, میرے اللہ جیاں نہیں ہو. رزق تو اسدا کھاوے بندیا, رزق تو اسدا کھاوے بندیا, گیت کسے دے گاوے بندیا. رزق تو اسدا کھاوے بندیا, گیت کسے دے گاوے بندیا. سب دا داتا عرشاں تے لبدا پھرے لاہور, میرے اللہ جیاں نہیں ہو, میرے اللہ جیاں نہیں ہو, او میرے اللہ جیاں نہیں ہو. میں پھر کیوں نہ کہہ دیا اور نہ اپنی بات سمجھانا چاہنا. میرا رب تھے ہوئے اللہ اکبر جڑا مشکل گشاوے, میرا رب تھے ہوئے اللہ اکبر. آئے زکریا علیہ السلام نو بڑا پے اندر بیٹا عطان والا میرا رب تھے ہوئے. آئے بند کمرے دے اندر اللہ اکبر اپنی بندی مریم نو اللہ بغیر موسم تو پھالا عطان والا اللہ اکبر. تے زکریا علیہ السلام آئے نا نے پوچھیا مریم مینو اے تے دسنا اے بغیر موسم تو پھل اے کتھوں نے, تے فرماندیاں نے ہوا من عند اللہ, ہوا من عند اللہ, اے میرے رب نے مینو دیتے نے. سبحان اللہ سبحان اللہ. اے میرا رب اللہ اکبر. میں صدقے تے قربان جاواں اور نہ میں دسنا چاہنا بعض لوکاں دا اے ذہن ہے اللہ اکبر اہل حدیث جیڑا ہے ولیاں دا گستاخ ہے, اہل حدیث جیڑا ہے ولیاں دا بے ادب ہے. سونے میں بات دلیل نال کرم دا قائلا اللہ اکبر. اوے میں تیوں نو مومن ہی نہیں مندا جڑا ولیاں دا گستاخ ہوے. اللہ اکبر. ویرا بھول گیا ہے اللہ اکبر. او ولی تے اللہ دا دوست ہویا کردا, ولی مشکل گشا نہیں جے ہویا کردا اللہ اکبر. او ولی تے اللہ دا برزیدہ بندہ ہویا کردا ہے اللہ اکبر. آ جاندا اللہ اکبر. آئے قبر والے گل منگ لئیے نا اللہ اکبر. قبر والا بھی خیر پا دیندہ ہے اللہ اکبر. سونیا اگر کافران دی سیرت پڑھ کے ویکھیں گا, اے ابو جہل دی سیرت پڑھ کے ویکھیں گا, انہیں اپنی زندگی دے اندر اللہ اکبر اللہ نو الہ بھی منے ہے, اللہ نو مشکل گشا بھی منے ہے. اے آمدے سن اللہ تو علاوہ بھی غیر مشکل گشا ہے نے, اللہ تو علاوہ بھی فرا اللہ اکبر مشکل گشاوے, اللہ تو علاوہ فرا بھی حاجت رواوے. پر میں صدقے جاواں اللہ ذوالجلال دی قسم ہے اللہ اکبر. نبیاں نے تے پیغام یہ خود دیتا ہے اللہ اکبر کہ اللہ تو ود کے کوئی مشکل گشا ہو سکدا اور نہیں جے مشکل گشا ہو سکدا اللہ اکبر. میں دسنا چاہنا اور نہ رب دی پہچان تے ذرا غور کرتے جاؤ اللہ اکبر. اللہ فرماندے نے علام دینے وتوکل علی الحی الذی لا یموت. سورہ فرقان دے اندر اللہ فرماندے نے میں اس رب تے توکل کرو نا, فرمایا جنوں موت نہیں آ سکتی. رات
توجہ نہ میری بات سنے آجے اللہ اکبر رب دے قرآن دی دلیل میں تواڈے سامنے پیش کر دیتی ہے سورہ فرقان دی ایت میں تواڈے سامنے رکھی ہے اللہ دے نے اس رب تے توکل کرو نا حی اللہ یموت جنوں موت نہیں جے آ سکدی پتہ اے لگدا پیا خالق تے مالک ہوئی ہے اللہ اکبر جنوں موت نہیں آ سکدی اللہ اکبر مشکل گشا ہوئی ہے اللہ اکبر حاجت روا ہوئی ہے جنوں موت نہیں آ سکدی اللہ اکبر او ویرا اللہ اکبر جنوں موت آ جائے اور مشکل گشا کیویں ہو سکدا ہے اللہ اکبر جڑا موت دے آندا موت تو بعد نے کفن نو اتاریا جائے او مشکل گشا کیویں ہو سکدا ہے اون دی قبر نو نکال دتا جائے مشکل گشا کیویں ہو سکدا ہے اے قبر اندر رکھ کے اے منا موئی مٹی پا دتی جائے کیویں مشکل گشا ہو سکدا ہے اللہ اکبر پتہ اے لگدا پیا حضرات جنوں موت آ جائے اللہ اکبر مشکل گشا ہو سکدا او مشکل گشا نہیں جے ہو سکدا اللہ اکبر مینوں شہد آیا آ جاندے نے جناب سانو قبر تو منگن تو منع کردے نے او میں آنا ویرا کدی نبیاں دی سیرت اٹھا کے تے ویکھنا اللہ اکبر اللہ اکبر اے نبی آدم دعا کر رہے نے اے تیرے میرے ابا جان دعا کر رہے نے اللہ دے سامنے التجا کر رہے نے جننے بھی نبی آئے نے ان سارے نے اللہ اکبر اپنی التجاواں رکھیاں نے تے عرشاں والے رب دے سامنے رکھیاں نے پتہ اے لگدا پیا کوئی نبی کسے دی قبر تے نہیں گیا آ میں دلیل نال بات کرن دا قائلا کوئی نبی کسے نبی دی قبر تے اس واسطے نہیں گیا اللہ اکبر کے میرے تے مشکل آ گئی ہے اے قبر والے نبی جی میری مشکل دور کر دے جا جا میں چیلنج دے رہا رب کعبہ دی قسم سیاستہ چھال لے تینوں ایسی کوئی بات نظر نہیں آئے گی کوئی نبی کسے دی قبر تے اس واسطے نہیں گیا پر رب ذوالجلال دی قسم میں تینوں دسنا چاہنا میرے آقا الصلوۃ والسلام آخری نبی نے اللہ اکبر میرے آقا تے اگر مشکل بنی ہے اللہ ذوالجلال دی قسم میرے آقا کدی نماز اندر کھڑے ہوندے میرے آقا تے مشکل باندھی میرے آقا کدی سجدے اندر جاندے میرے آقا تے مشکل باندھی میرے آقا اللہ دے سامنے ہاتھ اٹھاندے ہائے نبی دے دور دی اندر ہائے پہلے انبیاء دیاں قبراں دی مجوس ہے پر میرے آقا کسے دی قبر تے نہیں گئے اوے نبیاں دی سیرت اللہ اکبر اگر کوئی وڈا دنیا تو چلا گیا ہے تے اون دے سامنے التجا نہیں کیتی بلکہ اللہ دے سامنے کی تھی ہے کدے سامنے کی تھی ہے اللہ دے سامنے التجا کی تھی ہے اللہ اکبر میں دس رہا اللہ اکبر اور سونے کدی غور تے کھڑے نا اللہ اکبر میں ایک پیغام دینا چاہنا آج ہم دا قبر والے گلسی منگنے آئے توانو کدی تکلیف ہوندی ہے او ویرا جے قبر والے گلو منگنے میں تیرے پوچھنا چاہنا آئے جدو قبر والا نہیں سی او دو کون سی ہے جدو قبر کوئی نہیں سی او دو مشکل گشا کون سی اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیا ہے جدے دربار پہ تالا لگ جائے او مشکل گشا نہیں ہو سکتا جدے دربار پہ گلے نو تالا لگ جائے مشکل گشا نہیں ہو سکتا جدے دربار پہ سیکورٹی لگ جائے مشکل گشا نہیں ہو سکتا او رب دا ولی تے وے مشکل گشا ہو سکتا نہیں جے ہو سکتا آنا میں دلیل نال بات کرنا چاہنا اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور چلتا جا رہا ہے اللہ اکبر دور خلافت حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا ہے صحابہ بڑے پریشان نے ہے بارش نازل نہیں ہوندی پئی بارش نہیں اتردی پئی ہے پہلا تے آقا موجود ہوندے تے آقا دعا کر دیندے
اللہ اکبر تے پانی نازل ہو جامدا اللہ دی طرفوں بارش آ جامدی اللہ اکبر تے میں صدقے جاواں صحابہ ملے آپس اندر انہاں گفتگو کیتی اللہ اکبر او نبی تے دنیا تے نہیں رہے آقا رحلت فرما گئے نے ان کیڑا ایسا طریقہ اختیار کیتا جائے اللہ اکبر تے چند صحابہ اے دور حکومت حضرت عمر دے اللہ اکبر ساتھی کٹھے ہو گئے تے حضرت عباس کو رضی اللہ تعالی نبی دے چچا عباس تے کول آ جامدے نے آمدے نے پیاریو تسی نبی علیہ السلام دے چچا جام جے اے آقا دے قریب اللہ اکبر تے دعا کر دیو اللہ رحمت دی بارش پا دے اللہ اکبر حضرات نقطہ اس بات دے اندر اے وے ہن آقا دی قبر موجود ہے اے صحابہ نبی دی قبر تے نہیں جا رہے اے آقا دے مرید جیڑے نے اللہ اکبر اے کسے بندے کو جا رہے نے تے اپنے اللہ کسے نو سمجھ کے جا رہے نے اے آقا دے زیادہ قریب نے کہ اسی انہاں کو دعا کرا لینے تے مفسرین نے لکھے ہے کہ حضرت عباس جو دعا کر دے اندے اللہ بارش نازل کر دے اندے حضرت پتہ اے لگدا ہے اور صحابہ تو ود کے والا نبی نے کون پیار کرن والا سی اے نبی دے صحابہ دی اے کدی سیرت اٹھا کے تے ویکھے تے صحیح نا اللہ اکبر آج صحابہ کر دے اے نظر آمدے نے تھک دے اک دے نظر نہیں آمدے پر کدی نبی دے صحابہ دی سیرت تے غور تے کرے نا اے مشکل ویلے ابو بکر صدیق نے جا کے نبی دی قبر تے التجا کیتی ہوئے اے حضرت اللہ میں صدقے جاواں میں دس رہا اللہ اکبر اے مشکل ویلے حضرت علی المرتضی نے نبی دی قبر تے جا کے التجا کیتی ہوئے مشکل ویلے حضرت عثمان نے میرے آقا دی قبر تے جا کے التجا کیتی ہوئے مشکل ویلے اللہ اکبر اے پیارے عثمان نے او پتہ اے لگدا پیا میرے آقا دی اے وفات تے بعد تینو پوری اسلام دی ہسٹری وچوں اے بات ملدی نظر نہیں آئے گی کہ کوئی صحابی کوئی تابعی کوئی پروانہ اللہ اکبر نبی دے دور دبا خیر القرون دے جڑے دور چل دے آئے نے انہاں وچوں کوئی بھی ایسا بندہ تینو نظر نہیں آئے گا کہ جڑا نبی دی قبر تے کھلو کے نبی کو انتجا کردا نظر آ جائے ہاں نبی دی قبر سامنے ہوئے پھر راج راج کے درود پڑھ لے پر اعتبار تو یہ بھی سمجھ آ رہی ہے کہ نبی دے صحابہ نے حضرت عباس کو جا کے دعا کرائی ہے اور اس بات دی دلیل ہے کہ آقا دی قبر دے ہوندیا اللہ اکبر نبی دے صحابہ اللہ اکبر قبر تے جا کے التجا نہیں کیتی حضرت قیس بن سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے آمدے نے میں ہیرا علاقے کے اندر گیا تے آمدے نے میں کی وینا بادشاہ نو اللہ اکبر لوگ سجدہ کر دے جا رہے نے آمدے نے میرے دل اندر خیال آیا چلو اللہ اکبر ہے پوری انسانیت وچوں ہے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے مقام تے مرتبہ زیادہ دیتا ہے آمدے نے میں آقا دے کول آ گیا آمدے نے سونیا نبیا میں ہیرا بستی اندر گیا سا او تے اپنے بادشاہ نو ہے سجدہ کر دے نظر آمدے نے اللہ اکبر تے میرے آقا علیہ السلام نے فرمایا اچھا اور نانا ایک کام نہ کرے آجے اس حدیث دے الفاظ نے میرے آقا علیہ السلام فرماندے نے اگر سجدہ کرنا اللہ تو علاوہ کسے غیر نو اگر جائز ہوندا ایسے حدیث الفاظ آقا فرماندے نے میں عورت نو حکم دیندا کہ اپنے مرد نو اللہ اکبر سجدہ کرے حضرت پتہ اے لگدا پیا اللہ تو علاوہ نہ سی کسے سامنے چوک سکنے اللہ تو علاوہ اللہ اکبر نہ جناب ربی مدد مانگ سکنے کیونکہ اللہ اکبر اولادہ دین والا ہے تے عرشاں والا رب ہے میرے آقا علیہ السلام نے تے اتھو تک فرما دیتا ہے میرے صحابہ اگر تواڈی جوتی دا تسمہ ٹوٹ جائے تے وہ بھی اپنے رب کو منگیا کرو اللہ کو دعا ہے اللہ سانو قرآن حدیث نو سمجھ کے اللہ عمل کرن دی توفیق عطا فرما دے کدی بندہ غور تے کرے نا حضرات موضوع بیان کرن دا اصل مقصد یہ ہے کہ بندہ اللہ اکبر
اکبر اللہ دے نال اس طرح محبت کرے کہ مشکل آ جائے تے رب دا در نہ چھڈے. اللہ اکبر. او جڑا در دا منگتا ہو جاندا ہے او کسے در دا نہیں رہ جاندا. اللہ اکبر. اے انبیاء تے صحابہ تے کنیاں مصیبتاں آئیاں. اے ذرا تاریخ اٹھا کے تے ویکھو نا, اگر مصیبت دے ویلے پکارے ہے تے عرشاں والے رب نو پکارے ہے. اس واسطے ولی اے قبراں والے ولی نے ساڈے واسطے جنہاں اپنی زندگی اندر محنتاں کیتیاں, جنہاں اپنی زندگی دے اندر اللہ اکبر اپنے رب نال لو لگائے. اللہ اکبر. اس واسطے اسی جناب قبراں والےاں نو جڑے اللہ دے قریب نے اسی انہاں نوں اپنا ولی مننے آ, پر اللہ دا مشکل گشا بندہ تصور نہیں کر سکتے, نہیں کرتے. اے قبر دا احترام کرنے ضرور آ مگر قبر والے کو منگ دے نہیں, کیونکہ نہ صحابہ دی سیرت ہے نہ نبیاں دی سیرت ہے. اگر قبر والے کو منگیا جائے گا, غیر دے سامنے اس طرح التجا کیتی جائے گی, اے ہوئی جناب رب دے اللہ اکبر اے ہوئی بات شرک ہو جائے گی. انہو من یشرک باللہ فقد حرم علیہ الجنہ. آقا فرماندے نے ہے سورہ مائدہ دی اندر اللہ فرماندے نے کہ جن نے میرا شرک کیتا اللہ ہم دینے ہوندے تے میں جہنم ہے جنت نو حرام کر دیتا ہے تے جہنم نو واجب کر دیتا ہے. اس واسطے پتہ ہے لگتا ہے کہ بندہ اتنی محنت کرے تے پھر جناب ایاک نعبدو و ایاک نستعین پردہ نماز سے نظر بھی آئے, اے اللہ میں تیرے کول مدد مانگنا, اللہ تیرے سامنے اللہ تیری عبادت کرنا تے جناب کل نو ایسا معاملہ بن جائے تے بندہ در منگتا بن جائے. اس واسطے ساریاں چیزاں اسلام تو ہٹ کے اللہ اکبر اگر کسی بندے تے آزمائش ہم دیئے تے مشکل ہم دیئے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ ہم میں اپنے بندے نو ضرور آزماواں گا, جانت تے مالاں دیاں کمیاں کر کے آزماواں گا. اللہ جڑا آزمائش سے کامیاب ہو جائے اللہ ہم دے دے واسطے بشارت تے جنت دیے. حضرات پتہ ہے لگدا ہے جڑا اللہ دا پکا بندہ مومن ہے, ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا, اللہ ہم نے جڑا کہہ دیندا ہے کہ میرا رب اللہ ہے, اللہ ہم نے تے پھر پہاڑ بھی ڈگ دینے اور تے آزمائشاں بھی آندیاں نے, پر جڑا حق تے ڈٹن والا ہے مینوں الہ تصور کرن والا ہے, غیر نو اللہ اکبر میرے نال نہیں کھڑا کردا, میرے نال کسی نو شریک نہیں ٹھہراندا, اللہ ہم دینے اللہ اکبر قیامت دا دن ہوئے گا انہوں میں اپنے محبوب دا ساتھی بھی بناواں گا, اپنے محبوب دی سفارش دی اللہ اکبر دے حصے اندر دیاں گا, اپنے نبی دی دعا دا حصہ بھی انہوں دیاں گا. اللہ اکبر. اس واسطے عقیدہ توحید بہت ضروری ہے. اللہ سانو قرآن و حدیث سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے.